تے عید تے جناب والا توجہ کرنی ہے نا، کسی غریب دے کم آ جاؤ، کسی یتیم دے کم آ جانا، کسی غریب دے سر تے ہاتھ رکھ لے، سمجھ جانا خالق کے کائنات نے تیری قربانی بھی قبول کر لیا۔ اور دوستان محترم، عید والے دن صرف اپنے گھر دا خیال نہیں کرنا ہے، رب العالمین نے جڑی دولت تینوں عطا فرمائی ہے اس کے بدلے جڑی تو قربانی کر رہا ہے، میرے نبی نے فرمایا صحابہ قربانی دے 3 حصے کیتے جان گے، ایک حصہ جناب والا اپنے واسطے رکھیا جائے گا، ایک حصہ جناب غریب غربا واسطے رکھیا جائے گا، ایک حصہ رشتہ داراں واسطے رکھیا جائے گا۔ لیکن یاد کر دوستان محترم، اگر تو قربانی کر رہا ہے اور کسی غریب دے کم آ جاؤ، کسی مسکین دے کم آ جانا، کسی یتیم دے سر تے ہاتھ رکھ لے، میرے نبی نے فرمایا صحابہ